بہت ہی پیارے بھائی چوہدری ظہیر عباس گوندل، کرتووال، ضلع منڈی بہاؤالدین، حال مقیم فرانس، جناب دی نذر شعر۔ کل کٹھ ہا حسن پرستاں دا، بول بول تے بھنورے آئے ہن۔ کوہ قاف توں عارف پریاں ہن، کئی مصر دے یوسف چھائے ہن۔ یاقوت زمردے مل تھی گئے، انج باترتیب سجائے ہن۔ میرے ڈھول نشیلی اکھ پرتی، سنے تتلیاں پھل مرجھائے ہن۔ جی، میرے بہت ہی پیارے بھائی ظہیر عباس گوندل، کرتووال، ضلع منڈی بہاؤالدین، حال مقیم فرانس، انہاں دی نذر دوہڑا جی۔ جی، مٹھ کریے پھٹیاں کے لبھدا ہے، اللہ برکت پیندا ہے وانک اچ۔ توں آ پہل کرینا ہے حملیاں دی، میرے دل دے روز عراق اچ۔ تیرے کان تاں غلط کداں نہیں سوچی، لکھاں عیب ہوسن مشتاق اچ۔ رس ونجے تاں انج کرلاٹ آندا ہے، جویں ہتھ آ ویندا ہے تاک اچ۔ جی، میرے پیارے دوست ملک اختر عباس گوندل، تحصیل شاہپور، ضلع سرگودھا، انہاں دی نذر شعر۔ بھائی جان، دریا تاں اپنی موج اچ وہندن، مجبور ملاح ہو ویندن۔ ڈینہہ ڈھلن تاں میں ازمائی بیٹھاں، بھکھے وقت دے شاہ ہو ویندن۔ سدھے ماریے تاں ہتھ الٹے پوندن، جداں بخت سیاہ ہو ویندن۔ پچھے کاشی ملک افسوس کریندا ہے، جدوں پور فنا ہو ویندن۔ جی، اپنے بہت ہی پیارے بھائی چوہدری ظہیر عباس گوندل، کرتووال، ضلع منڈی بہاؤالدین، انہاں دی نذر دوہڑا۔ گوندل صاحب، ہک توں بندہ ہیں جیہڑا دے لینا وڈیائی دی سخت سزا اے، ورنہ سرکار دے نوکر دا کائنات اچ ڈھیر حیا اے۔ تیرا نقش اے ذہن اچ کلمے وانگوں، جیہڑا دے گئے سبق دانا اے۔ واہ واہ۔ کسی ہک دا ہو کے مر وینا، ان آہدن درد وفا اے۔ ہو گئی۔